السلام علیکم زی امجد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا قدر منے موبی گراؤنڈ سے چیدہ کیم سکرین وی نہیں ہے اور دا کیم کھلی کھلی ویل پیپر یا ویڈیو پر دریمی نو دا بیسیکلی سکرین ندا دا یو پر دا لگی دو چی سیمرا تو سے یوٹیوب رون وی نہیں ہے یا نیوز ول وی نہیں ہے یا ٹی وی چینل سے مختلف شہر سے تو سے وی نہیں ہے چی بیک گراؤنڈ تے سکرین نہ لگی نو دا سکرین نہ ندی دا پر دا دو د دغه ایڈیټینګ غذر تا شاین چې دا به توسه سرنګ لګایې هغه نه بعد فار ایگزامپل چې زه راغیر یا ایوا ویډیو لګیا دو یا ایوا غانا لګیا دو پابند پوسټو سه کلیپینا چې چلایې د دغه طریقه وادر تا شاین هغه نه بعد چینل باندې چې دا کیم مه تلیکل سی یا لوګو یا میری ټیک شو نو دا به سرنګ په یما یې دغه طریقه وات تا شاین نو هغه نه بعد مشته سه ویډیو باندې د موبایل نمبر اچای یا چیرے شیر تشائی پلے کی یا نوم پلے کی نو دے دغے طریقہ وادن پو ویڈیو سے در تشائیں نو دا سے اہم پوائنٹی نا دی انشاءاللہ دا وی ڈیٹیل سارا در تشائیں نو ویڈیو میں کمالا ہو گوری کی ملگری ایمو پو چینل بندے پو یوٹیوب یا فیس بک بندے نوی نو میر بنیو کی لائک کی سبسکرائب یہ کیے نو انشاءاللہ میرے کوشش داغائی چی تو سے دے پورا وے بہترین ویڈیو اپلوڈ کئی کیم ملگری از دانے دا اگ دے پورا دا اسپیشل ایڈیٹنگ چکیم دا اگ کسونے دے پورا دا چی چاز دان دا صحیح شو کیم ملگری ایڈیٹنگ دا کئی نو دا بہترین سافٹ ویئر دا یقیناً چے دمرا ایڈوانس چار پشے کیڑی مخش ویزو تو سی دا ایڈوانس چار شائن چے موم ایڈوانس چار نا سم مقصد دا نو آوا درتا پشائی نو پشاوک سارا کیم ملگری دا کئی پشاوک سارا از دا کئی نو ان شاء اللہ چکلا تو سیدھا زدا کی تو سیتا ایبل پروگرامی ضرورت نشی پی خوش کی ملگری از دادا نو آگا ٹیم ما ویسٹ کا ہی ہے آگا نیرا ریسرچ کا ہی ہے کی میں ازدان دا اسپیشل ایک ملگری دے پورا جوڑاؤں نو ان شاء اللہ امید لارے چے خپا کیجی میں نہ پتا خبر بندر وہ کی ملگری مشتا کشلی کمنٹس کا دیکھے شکریہ ادا کا نو سی وے موبائل سکرین طرف پلا نہ گنڈے کسی ویتا شائیں کریٹ نیو دے وال ایک نہ بعد مو ایوا ویڈیو رو ہستلا صحیح سلا نیکسٹ میں وہ پتا سے مو یو ویڈیو فار ایگزامپل سلیکٹ کر ویڈیو سے میں یو ویڈیو سلیکٹ کر ٹھیک سلا فار ایگزامپل دا ویڈیو مو سلیکٹ کر ٹھیک سلا اس ایک نہ بعد پتا سے دائیں گوری ہوتا اس دا میوزک اچھے چلے جی وہ پتا ز پوسٹ شاٹی نہ ہو چلو ٹھیک شو چی دا میوزک آنے کٹ کے جی یا تو بھی نہیں موقع سے سٹارٹ ہوئی دی گوری ہوتا اچھا کسے ول زوئی ویتا پرو والا کسے زوئی پرو والا زوئی دا ہونا کار ٹھیک شو گوری ہے اسلام علیکم میں ہم جید علی شاہ اور آپ دیکھ رہے ہیں بنو میڈیا ٹھیک شو اس زوئی چی دا رغے دو یا چی وی وہ پوسٹ دے گوڑے کلیپ آبا چلے جی ٹھیک شو ایسے دو بھی نظر گوڑے کلیپ چپ چلا ہوں بے وزر سو کو لیار بے ہوں آئیں لیار شاہ میڈیا ہوں آئیں ٹک شوا ایک نب بعد چکیم کلیپ تا پوس پا چلا ہوئے سائی شلا نو آوے ایس پور چلا ہوئے سائی شلا ایس دا گوڑے والی ویڈیو تا گورا ٹک شوا دا کلیپ پوس پر ہو آئے ایس دا کلیپ تا سیمرا پا چلا ہوئے سائی شلا کنیم پا چلا ہوئے دا جی یہ سائی جا چی سیمہ تا پا چلا ہوئے ٹک شوا نو ایک نہ بعد کا فل سکرین پہ چلاوے بے فل سکرین دا طریقہ تو چیئے ہوتا دا غاسے سے فل سکرین کا وائش ہے ایک نہ بعد چکلا تا دا آپشن ہوا ہے دا زی کا فل سکرین آپشن رو گلا دا ٹک شوا آٹو سیلیکٹ شی فل سکرین نو دا فل سکرین شلا ایک نہ بعد دا غاوے ایدغے آوز وے چکی ما دواوے ختمہ وے صحیح شلا نو ایدغے آوز چکی ما ختمہ ہو لے طریقہ دا آغا شای تو سپیکر دے ہوئی و دا دے مکمل آف کر ٹک شوا اوکی دے والا ایسو تا گورا دوگوی نا دوگوی شا فرشا غیر جون بچکلا دوگوی ترسی بے وکلیپ پا بدال شئی اور آپ دیکھ رہے بنو میڈیا ناظرین اس وقت میں موجود ہو بنو کے ٹھیک شوا ایس جدا کلیپ تا سیم را پچالا ہوئے کبھی دے دوگوی بارو بار پچالا ہوئے آگا کٹ طریقہ پہ اپلائی کا دا کٹ کا پہ اپلائی کا ہوئے اترب تک گونڈ دے ڈیلیٹ کا ہوئے کدا سپلیٹ کا ہوئے چنا دا گوشا کیا دا گو دا بیا گوشا ڈیلیٹ کا ہوئے آشے ٹھیک شوا گورا ہوتا بیا ہوتا گورا اسلام علیکم میں ہوں امجد علی شاہ اور آپ دیکھ رہے ہیں بنو میڈیا ناظرین اس کلپ میں اولی دے داغا دا کلپ اس دا کلپ زلش کی مخشنہ کم ہوئے چھے زلش کی یارا دالے پہ اڑوے سیلیکشن ہو کے ٹینگ دے ہونیو چھے وائبریشن ہو کے اگر نباد میں مخش پہ یہ ہو چھے دکھ بینہ ڈریک سٹارٹ شگوری ہوتا
السلام علیکم، میں ہوں امجد علی شاہ اور آپ دیکھ رہے ہیں بنو میڈیا۔ ناظرین اس وقت میں موجود ہوں بنو د په دوه صحیح شو هغې نه بعد کچېرې مو دا ځای که یو مو سره یو اینیمیشن یا پټي وه، فار ایگزامپل زه یو گرین سکرین مو نن د ډرون نه ریکارډنګ کړه، آز تاسې ته پوسټ په لګوم کور مې کې په اپلای کړه، ټیک شوه، دا مې راوړله، دا مې په اپلای کړه، صحیح شوه، نو هغه طریقه یې دو چې سیم راته په اپلای کوې، صحیح شوه، نو فار ایگزامپل زه دغه هم راغوڼه او زه یې هغه په اپلای کوم، صحیح شوه، کور مې کې په اپلای کوو، ګورې یو ته یسو هرې ډرون پاتې شي نه راوې لوړه شي، ټیک شوه، نو لږ کې صفایي وکړه، ٹھیک شوا، یہ نا بعد اوکے، صحیح شلا دا کلپ لشکی کماؤں، صحیح شلا لشکی وڑی کیا ہوں کورمے کی بھی آئی پلائی کی لشکی صف ہوئیو کا से परे छे केरी सही छला, नो फॉर एग्जांपल लकी मराज दा वेर तला गाऊ पर रखे दो छे डाले रोड़ा गोरी होता ए दख क्लिप हो आवाज दे हर का खत्म हो गए मुकम्मल खत्म के, ठीक छला, یہ نا بعد دا کلپ چې کیم وی از لگاوم، فار ایگزامپل دا دا وی کز لگاوم چې دا وی دا گوری بیا اوکے۔ شہر منڈان میں یہاں پہ دیسی گڑ تیار ہو رہا ہے، کس طریقے سے یہ دیسی گڑ تیار ہوتا ہے اس کا جو سارا پروسیس ہے آپ کو دکھائیں گے بھی، اور ساتھ میں جو بھائی میرے ساتھ موجود ہے اس سے پوچھ، ٹھیک شو، نو دا ڈرون سے استعمال ہوا ایشو چې کیم وی شے زلا گاوم، از یہ زلا گاوا ایشو گوری ہے پوچھ لیں گے کہ یہ کس طریقے سے تیار، صحیح شلا، ایک نہ بعد فار ایگزامپل زو یو لیئر روڑ دا تیمرا، ٹھیک، تو دو ویشے مو کٹ کرا طرف تو میں ٹریم کلا نیو سے چے کیم لیئر زے استعمال ہے نو ایک آدھا کا طریقہ دو، ٹھیک شوا، لیئر آگا پہ لیئر شے دا میڈیا وے ہوئے پوسٹ کیم سا یا پہ لگا وے کا پوسٹ کلپ پہ چلا وے کا بینر پہ چلا وے کا لوگو پہ چلا وے ایک گنڈے طریقہ چے کیم آدھو آدھا گا دو نو ایس دا بھی کہ خپل بینر تا روڑنو آت تا پلا کا انگوری ہوتا دائنے دا مو آلڈی جوڑا کڑی ہے دو، صحیح شوا، دا دے فول سکرین کا اغن آباد دے اپلائی کے اغن آباد لوڑ لے بیا دے دا اندہ اپشن ہوئی دا دے پہ اپلائی کے، صحیح شلا، نو دا زیوی صفوی حالی ہوگا گوری ہوتا پٹی کلیار شلا اغن آباد پٹنا چی دا شنوالا لوڑ شی، ٹک شلا، السلام علیکم، میں ہوں امجد علی شاہ اور آپ دیکھ رہے ہیں بنو میڈیا۔ ناظرین اس وقت میں موجود ہوں بنو کے شہر منڈان میں، یہاں پہ دیسی گڑ تیار ہو رہا ہے، کس طریقے سے یہ دیسی گڑ تیار ہوتا ہے اس کا جو صحیح شو، ایک نہ بعد کچھر سما سلاوا بشے فار ایگزامپل تو اور وائس کا اول غشتل نو اور وائس دا طریقہ تو گوری ہے اور وائس اب لاؤ ریز میس ہوا آغاز در تشائیں فار ایگزامپل دا ویڈیو دو پدا بندی زر اور وائس کا اول غون صحیح شلا اس کے ادغے ساؤن تا ختم آوے او کنی ختم آوے موے ختم کا اس اور وائس پا کام گوری ہوتا دا دے سیلیٹ کا الاؤ دے ہوا لے نو قدر منے مشکلا پتا بندے اور وائس کا اسکرین ریکارڈر دے واجے پو واجے سارا زدہ پا بل موبائل بندے کاؤں، ٹھیک شوا، نو مشکلا کلا دا ریکارڈ ہوائی وہ ایغے نواد تو سے گوری ہے ہیلو ہیلو نہیں نے آواز بیچی گیری اس سے کلا زدہ سٹارٹ ہوائیں پہ اور وائس لگیا چھے گوری ہوتا سٹارٹ شا اسلام علیکم جی ہم جد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا قدر منے پنن پروگرام شوے تو سیتا دے گوڑے حوالے سرا ڈیٹیل دیر کاؤں چھتا کیما کلیوالا گوڑا دو دا پکیمے طریقے سرا جوڑے ری
نو د ملګری چې مو سره کیمی لوړ ده د نه واپس تنه کای ور سره مو سره ډرون کی کیمرا موجوده ده تاسو ویني په سکرین باندې نو دا وادر تا شای ګوریې اس مو سٹاپ وال صحیح لا اس عزت ته پلی کوم ګوریې ٹھیک شو ریکارڈر اوش ریکارڈنگ پوش اوکے دیو وال اس عزت ته پلی کوم ګوریې سٹارٹ السلام علیکم جی ہم جد علی شاہ تسے گوری بنو میڈیا قدر منے پنن پروگرام شوے تو سے تا دے گوڑے حوالے سرا ڈیٹیل دیر کاؤں چھتا کیما کلی والا گوڑا دو دے پکیمے طریقے سرا جوڑے ری نو دا ملگرہ چھ مو سرا کیمی لوڑ دا دنا واپشتنے کائی اور سرا مو سرا ڈرون کی کیمرا موجود دا تو سے وینی ہے پا سکرین بندے نو دا وادر تا شائیں گوری ہے سرنگے فار ایگزامپل موی وائس ویڈیو کا ون کے کیم ٹائٹل سے زو اوزا کے دل دا ٹائٹل ویز سرانگے چینج کاؤں فار ایگزامپل او تا گورا نو ایک دے پورا میر میڈیا سے پہلا دا سے کائی چی مشتا کشولا بیک گراؤنڈ میر کشولا بیک گراؤنڈ زون تا سیٹ کو صحیح شلا کیمی اور تا سیٹ کو دھائی اور تا سیٹ کو صحیح شلا ایک نے بعد دھارتا سیٹ کو ایک نے بعد دھارتا سیٹ کو دا کشولا دا دا کشولا دا دا کشولا دا بیک گراؤنڈ میرتا اولا کو ایک نہ بات موڑا کے دو چھ کیما دو اب تب روڑ گوری اوے بے پلے آر شاہ چاہے کلا میر دے پل بیک گراؤنڈ چینج کیا بے میر آگا پلے آر شاہ چاہے گوری دا بے چھ کیم راگے دلائیں یہ سا صحیح شلا دا میں فل سکرین کا گوری ہے فل سکرین یہ کا اوکے کا صحیح شلا ایک نہ بات لوٹ شاہ کروما کی بے استعمال کا سیلیکٹ ہوا گوری بیا ٹھیک شو دال کی ماں میری یہ دو وینا سٹارٹ کا صحیح شلا گوری ہے اتر لان کا دو مہینے اسٹارٹ کا گوری ہے تب لے کے ہوئی السلام علیکم جی ہاں ٹھیک شو دا کی میں غلطی اٹھو یہ دی نو غلطی آر چانا کہ ایڈی سیمت تو سے ویڈیو گونے بھی نہیں دا سے سے اور ایڈیٹ ہوئی ہے کہنا بعد اپلوڈ کی ٹھیک شو نو امام مقصد دا غدا چتو سے بہترین ایڈیٹنگ دا کی گوری ہے السلام علیکم زیام جد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا قدر منے انن ایڈیٹنگ پروگرام شو اسپیشلی فار ایگزامپل کزا چ راغیر دا سے چیو پروگرام ہی ہوا موئی یو کلپ لگیا وی او اگے بندے پوس نیر امیر مطلب ویڈیو چلائی نو اوی سرانگے کائی اوی سرنگ چلائی دینا علاوہ زنا مجدا سے شاہینا ٹھیک شو نو کتو سے سوچ وی دا کیما لوگو وا امونا لون دے لوڑلا ویلے لون دے لوڑلا چی چون کے داوی کا مول یار مکمل لگا اولانو ٹھیک شو دا لیار مو مکمل پیلا نہ لگا اولانو زکا دا لون دے لوڑلا صحیح شلا نو تو غیر پوس کا اول طریقہ دا دو گوری دو زی بارو بار دا صحیح لگ گیا تو اس دا میر کاٹ کر اوکے میں وہی اس دا روخلا صحیح شلا یا اس گورا یہ منٹ نہ روخلا برنگ ٹو برنگ فارورڈ ٹھیک شو برنگ فارورڈ چکلا ہوئے اب اس طرح سے موقع میں پرتا ہوا لوگ آ مختار تھا روخلا صحیح شلا دلے ہو کلیئر چلے دلا او دا ویش مو ویس تاڑے کلپ لا گاولو پا بندے دو لون دیس لا گوری بیا ہوتا
السلام علیکم زی امجد علی شاہ تو سے گوری بنو میڈیا قدر منے نن ایڈیٹنگ پروگرام شو اسپیشلی فار ایگزامپل کز چ راغیر دا سے چیو پروگرام یو موی ٹھیک شو بیک گراؤنڈ سے مول سے وی نہیں ہے وہ کرے بار بار بدلی ری دا ویش تو سے ویڈیو الگ ہوئی سی پٹی الگ ہوئی سی ہے بہترین خوش لگا موی یو کلپ لگیا وی او اگے بندے پوس نیرا میر مطلب ویڈیو چلائی سیم ٹی وی چینل ولو یا سیم راتو سے بیک گراؤنڈ سے پٹگون و کرے سی نو اگے گونڈے دا طریقہ دو پدا طریقہ بندے دیے مطلب دغه طریقې استعمالای خالی پروګرام شه چینج اپ یا مختلف پروګرامینه په پی سی باندې استعمالای اډا پرایم اور پرودا نو تاسو ان شاء الله چې دا پروګرامز دا کی په غټه چې سکیم پلارینه استعمالری هغه سره په دغه پلار باندې مقابله کوي شي ویډیو باندې و لیکای سرنګ کې صحیح شلا نو فار ایگزامپل دا د مو ویډیو دو سو یو کې لیار و هوه مین ویڈیو بندے چتشی چارا کوے نو لیار ضروری دا پوس ویڈیو پچالا وے بے میڈیا ہوئے پٹ پچالا وے ایغا دا گا طریقہ دو ایفیکٹ پلا گوے ایغا دا طریقہ دو سٹیکر پلا گوے ایغا طریقہ دو ٹھیک شو نو کلا کلا تو سے کا کتلی وی چاہیوا ویڈیو تا شاہی دا بیتا ہوئی چھو لکت تا پر بادالا کو صحیح شلا نو ایغی لکے تیرا اولا دا طریقہ دو دا دی کالر یا کھا فار ایگزامپل یو شاہی در تشاہی دا بے داسی لکھا تھا پر بادالا کو نو آغا دا طریقہ دو صحیح شلا نو رنگا اولے دا طریقہ دو چیدہ انہیں دا دے پشے روخ است بلکہ ڈیلیٹ یہ کا لان در ہے صحیح شلا نو دا بھی تو سے تیس لکل شاہی چی لکل سرنگ کوئی لکل دا فی طریقہ پر کیر دا بھی دے کا اردو پا کولا نو کا انگلش شدے کول صحیح شلا دا انگری ویدو چی صحیح شلا او دا اردو دو فار ایگزامپل زب دا بھی پلی کن پلیکن چے زیرو اے زیرو اے دیر سی خو سابر اے پکاوے ٹکس لگا نا سمو لیکل زیر وے دیر سی خو صبر وے پکاوے تو سی جسی اپ لی کیز فار ایگزامپل دا تو سی تشائیں چ پکی ما طریقہ وے پے کئی اوکے دی اول تا دے مو لیکل دی ٹھیک شو دا لیکل رول اس دا لیکل چ زکیم ویا لگاؤں او سی مے غٹاؤں اوڑی کیوں ٹھیک شو دنی دا وی میں پولا گاول یہ گنا بعد دا وی کچ ز دا شائی کلا وے صحیح شلا بعد شے ا دے یہ چینج کی ری صحیح شلا مطلب ڈیزائن ہی چینج کی صحیح شلا وہ اردو خوشتا آنا پشے ٹھیک شلا کہنا اردو نشتا پشے انگلش ہول چینج کی ری نو دد یو طریقہ شلا فون ستا ڈاؤن لوڈ کا وایا شے ٹھیک شلا گوری ہے زبتہ شاہین چھے فون سے سرنگ ڈاؤن لوڈ کرے ہوتا صحیح شلا دائرے بھی دیا اوڑ دے صحیح شلا اوڑ دے زدہ ہوتا ڈاؤن لوڈ کرے ہوں دا ڈاؤن لوڈ کرے صحیح شلا دا انسٹال شلا نستلیک اردو دا انسٹال شلا اس دا زو اپلائی کا وائشو گوری ہوتا اردو شدا غر اغلا دا پہ اپلائی شلا صحیح شلا بھی نہیں ہے لکلے طریقہ بدل شلا صحیح شلا دا بھی امیش کلر چینج کا وائشی چکیم کلر میرا بلی کی بھی نہیں ہے سرشل صحیح شلا ایک نبادی میش ترائی ترائی چینج کا وائی شی آوٹ لائن میر لیکا پروالا شی چکیم کلر شی میرا لیکا پروائی تو گوری اسے سپینا لیکا تا پروائی صحیح شلا سپینا لیکا پر بادا لشلا او دا لیکا دا بھی کا غٹا وے یا واری کیا وے صحیح شلا دینے سیمے واری کیا وے یا سیمے غٹا وے دا تاری کا دو
بعد بیا میر نرت رہی ترائی بکوائی شی گوری ہوتا شاڈو میرو تا لگوائی شی سیرے لگوائی شی سائش لگوری ہے سیرے بھی نہیں ہے دائنے دائنے دازی سیرہ اینگل تے گوری ہے پوسی اوڑی ہے کین طرف تا یا سیرہ اوڑی ہے داو تا لگوائی شی ہے سائش لہ نو دا دا طریقہ شلہ اگنا بعد میر نرس سا بکوائی شی نو دا گنڈے طریقے بیگراؤنڈ چی کیم کلر دا داو تا چینج کوائی شی گوری ہے بینی ہے بیگراؤنڈ ہوتا ہو لگی دا ایس بیگراؤنڈ مکامالو تا لگا ہوئے بینی ہے دلی کا سیرے بیرے پتلی دو ٹھیک شوا یا میش کلر ہوتا خوشائی چی کیم کلر شے تو ہوتا لگا ہوئے صحیح شلا چی سرنگ ٹھیک مارک ہوئے ڈریک لی کا بدالا شی دلی کل ایس دو ویشی دی فار اگزیمپل ایس کدا دے ویش دا ہول ہو ویش در شل گوری ہوتا السلام علیکم جی امجد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا دو وینا لکھل وے پر سی کیم وینا گوری ہے اویل پیپر یا ویڈیو پر دریمی نندا روگل ٹھیک شوا ایس دا کا وز چیرے سٹارٹ نا پلا گاؤں بے ویدا سے روگڑو اوکا چیرے زوین چے سیما چے فرشا غیدو میں کڑی مکا مالا دا پچھا لے ری بے ویدا اورا سوے پو اوکا بے ویے چے نا یو پوائنٹ بندے ہاس پوائنٹ بندے دار سی سٹارٹ سے دا روشی بے دا نیرا بان شی بے دینی واڑی کا پوائنٹ میں اولا گوں اسلام علیکم زی امجد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا قدر منے مو بے گراؤنڈ سے چی دا کیم دا طریقہ ہے دو صحیح شلا ایک نا بات توی چلش کی پسٹائل سے چی پرسی گوری ہے بلینکنگ سے روغائی دا سے روغائی صحیح شلا روشی دا گوری ہے اسلام علیکم زی امجد علی شاہ تو سے گوری ہے بنو میڈیا صحیح شلا دا انیمیشن تلا گوائی شے دا دین جاو دا مختلف ہے چھو کیم تپ اپلائی کا وے گوری ہے صحیح شلا دا مختلف ہے طریقے دی ٹک شوا دا طریقے سارا تو لیکل پہ اپلائی کا وائی شے قدر منے امید لارا چھو ویڈیو بندے پیشو ہوستا انو کوشش کائی ہے پریکٹس پہ کائی ہے پریکٹس سارا دا ہر شائز دا کیری پریکٹس چین پکاوے نو چی سے پہ ریتو موبیل تا گورے اوز در تا شائن بے خطوز دا دا چی پریکٹس نپکاوے بے دیتا شان دیز دا لکہ سرانگے کتوب شیر سی پریکٹس ایز اے پرفیکٹ مین پریکٹس چی کیم دا انسان مکمل آئی انسان کو مکمل کرتا ہے نو چی پکیم شیا پریکٹس کا یہ تشا گرون ندی نو اوز در سر آئے تو سینا اجازت گونو نیکسٹ ویڈیو پہ رے پاکستان زندہ باد